السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم
اے ایمان والیو تواڈے تے رمضان مبارک دے روزے فرض کر دتے گئے نے جس طرح تواڈے تو پہلے لوکاں تے فرض کیتے گئے سن لعلکم تتقون تاکہ تسی متقی اور پرہیزگار بن جاؤ۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی کی حمد و ثنا کے بعد درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے اللہ والو رمضان المبارک دی آمد ہے بڑے قسمت والے اور نصیبہ والے اسی لوگ ہیں کہ جس خالق و مالک نے ایک دفعہ پھر سانو رمضان المبارک نصیب فرمایا۔ دعا کرو اللہ خالق و مالک سانو صحت اور ایمان نال رمضان دے روزے رکھن دی توفیق عطا فرما دے۔ دنیا کے جو اس وقت حالات نے بڑے مایوس کن اور بڑے پریشان کن حالات نے، ہر گھر دے اندر، ہر علاقے دے اندر، تقریباً ہر ملک دے اندر مایوسی اور پریشانی چھائی ہے۔ پتہ نہیں کی بنے گا، کدوں تک کے معاملات اور پریشانیاں چلن گی نا۔ ایسے حالات کے اندر اللہ کی طرفوں مہمان مہینہ آیا ہے، انشاءاللہ دعا کرو اللہ ایدی برکت نال ساریاں پریشانیاں دور فرما دے گا۔ جدو پریشانیاں نے، جدو مایوسیاں نے، جدو غم نے، جدو دکھ نے، جدو آزمائشاں ایسی گھڑیاں کے اندر رمضان المبارک ایک نعمت والی گھڑی بن کے آئی ہے اور ایک خوشخبریاں والی گھڑی بن کے آئی ہے، کیونکہ کائنات کے اندر سارے مہینے نالوں اعلیٰ تے افضل تے بلند مہینہ اے رمضان المبارک کا مہینہ ہے، اور وہ انسان بڑے نصیبہ والا ہے، بڑیاں قسمتہ والا ہے اور بڑے مقدرہ والا ہے جنہوں اللہ کا مہمان مہینہ نصیب ہو جائے۔ دعا کرو اللہ سانو اس مہینے دے اندر جہنم تو آزاد کر دے، اللہ جنت ساڑے نام کر دے، اور اللہ ساڑے تے راضی ہو جائے۔ عزیز دوستو اور ساتھیوں، بڑا پیارا اور بڑا نرالا اور بڑیاں برکتہ والا، بڑیاں رحمتہ والا، بڑیاں مغفرتہ والا، بڑیاں بخششہ والا اور بڑا پیارا جیا مہینہ اے رمضان المبارک کا مہینہ آیا، مہمان بن کے آیا تے اسا ہن کو ساڑے گھر مہمان آوے نا، اسی ہوتی قدر کرنے آئے
کہ جا کے نا ساری تعریف کرے، اے نہ کہ انہاں نے میری قدر ہی نہیں کیتی، انہاں نے میرے نال سلوک ہی چنگا نہیں کیتا۔ جویں اسی اپنے مہمان دا خیال رکھنے ہاں، اے مہمان آیا کدا، بولو تے صحیح کدا، تے اساں دی قدر کرنی ہے، اساں اینو سینے نال لانا ہے، اساں اے نال پیار پانا ہے، اور تاکہ جدوں اے واپس رحمان دے کول جاوے، جا کے ساڈے حق وچ سفارشاں کرے، ساڈے حق وچ صفائیاں دے، عرشہ والیا تیرے نبی محمد صلی اللہ علیہ وسلم شاہ تو بڑے نبیاں دی امتاں وال مینوں بھیجیا اللہ تو، کیونکہ اللہ نے پہلی امتاں وال بھی روزے بھیجے، اور میں یہ چاہنا اسی یہ چاہتے ہیں ساڈا ایمان ہونا چاہیے، اسی یہ دا ویلکم، یہ دا استقبال، یہ آمد دا ویلکم، اہلاً و سہلاً مرحبا اس انداز نال کریے کہ اے جا کے آکے عرشہ والیا جدے مقام والی امت ہے، اوڈا استقبال بھی انہاں اچھے ہی کیتا، انہی انہاں قدر بھی آلہ کیتی ہے، انہاں پیار اور انہاں خلوص اور اتنی محبت بھی آلہ کیتی ہے، یہ ساڑیاں تعریفاں کرے۔ آئیے ذرا پیارے ساتھیوں اور دوستو، قرآن پاک سن لو، قرآن پاک کے اندر اللہ خالق و مالک نے کس انداز کے نال انہوں بیان فرمایا، اور آئیے ذرا قرآن پاک سنیے اور اپنے سینے قرآن نال ٹھنڈے کر لو۔ اے رمضان دا مہینہ آیا، اے دے اندر قرآن پڑھ پڑھ کے، قرآن کی تلاوت کر کے رحمان کو راضی کرنے آگے، آؤ ذرا قرآن سن لو۔ آواز آتی ہے مولا فرماندے نے فرمایا یا ایھا الذین آمنوا، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ سبحان اللہ سبحان اللہ، عرشاں دے مالکا مالکا، اے ساڈے شاہ ویکھ لینا، اج رمضان دا مہینہ کل آنا ہے، کل پہلا روزہ ہونا ہے، اللہ مینوں تینوں نصیب فرما دے اللہ اللہ۔ اور میں اپنے مالک کے سامنے ایک گل رکھنی چاہنا، شاہ جتنے آئے نے انہاں دے دلاں اندر رمضان دے استقبال دیاں تیاریاں موجود نے، انہاں دے دلاں دے اندر رمضان مبارک دے استقبال دیاں ایک قدراں موجود نے، انہاں دے دلاں دے اندر تیرے مہمان دے ویلکم دیاں تیاریاں موجود نے، اللہ انہاں دے دلاں دے اندر، انہاں دے گھراں دے اندر، انہاں دے جسماں دے اندر، انہاں دے عملاں دے اندر اللہ مہمان دی قدر موجود ہے، انہاں دے انہاں ساریاں چیزاں دے اندر تیرے مہمان دی تیاری موجود ہے، اللہ ایک شمع جل رہی ہے، انہاں دے دل مچل رہے تیرا مہمان مہینہ آ رہا ہے۔ اور دوستو جس مقام عظیم الشان میں تلاوت کیتا ہے، ذرائع دے ترجمے تے غور کرتے جاؤ، مقدرہ والےو، نصیبہ والےو، وقتہ والےو، رب دی رحمت دے فرشتے بھی آئے نے، آج لے کے نہ جاؤ تے جا کے کہن عرشہ والیا مرکز رحمانیہ جو آئے اللہ تیرا مہینہ جے کل شروع ہونے والا ہے، اللہ اوتے تے آجی خلوص ابر کے پیا پیندا ہے، جا کے رب دی رحمت دے فرشتے گواہیاں دے دین، اللہ اوتے تے محبتاں والے جی بڑے نے، اوتے تے خلوص والے
मर्जियां ते अगे भी ओदियां चलदियां ने पर अगे उन्हें खाण पीण विच तेनू अख्तियार दिता है टाइम विच अख्तियार दिता है पर हुण मर्जियां सिर्फ ओदियां चलणगियां अच्छा मारिया जेड़ा तेरी मर्जी दे मुताबिक चलेगा जेड़ा तेरी मर्जी दे मुताबिक उठेगा जेड़ा तेरी मर्जी दे मुताबिक खावेगा जेड़ा तेरी मर्जी दे मुताबिक पीवेगा जेड़ा अपनी ख्वाहिशां नूं मुका देवेगा जेड़ा तेरी मर्जी दे मुताबिक रात पूरी पूरी जाग के कुरान पढ़ेगा तेरे सामने उठ के तरने लवेगा अच्छा मारिया तेरे मेहमान की कदर करेगा या अल्लाह ओनू लभेगा कि मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका फरमाते ने जेड़ा बंदा ए सारे तकादे पूरे करेगा आ उन तड़पे आ गए आ साहबे बसीरत ते ज़ौक़ वाले तड़पे आ गए आसमान तो आवाज आती है जेड़ा रमजान दे तकादे पूरे करेगा जेड़ा रोजे दे तकादे पूरे करेगा जेड़ा मेरी मर्जी दे मुताबिक के महीना गुजारेगा मैं ओदी जिंदगी दे अगले ते पिछले सारे गुनाहां नूं माफ कर देवांगा हाय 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 अल्लाह मैं ओदे अगले ते पिछले सारे गुनाह माफ कर देवांगा और जिंदगी दे अंदर केड़ी ओ गलती है जेड़ी असी नहीं करदे साडे पल्ले है की है साडे पल्ले है की है एक गलतियां ही गलतियां ते है ने एक खतावां ते खतावां ही ते है ने एक सियाकारियां ही ते है ने और साडे कोल है की है साडे कोल नाम ते ऐसी नमाज है नाम ते साडे कोल ऐसी इबादत है जिते ते असी मान करके कह सकीए अल्लाह असी बड़ी इबादत करते रहवा अल्लाह असी बड़े बड़ियां नमाज़ां पढ़ते रहवा अल्लाह असी बड़े कुरान पढ़ते रहवा ऐसी ते साडे कोल चीज कोई नहीं ओए ओने एक पैकेज तैयार करके मेरे तुहाडे वास्ते खुशखबरी बना छड़िया है दुनिया पैकेज करती है ना दुनिया पैकेज करती है अल्लाह अल्लाह किते गवर्नमेंट पैकेज करती है भाई अल्लाह किते जनाब कोई पैकेज पिया करता किते आलमी हुकूमतां पिया पैकेज करदियां ने किते तेरे मुल्क दे अंदर जनाब बड़े बड़े इदारे पैकेज तैयार करके कौम दे अगे पेश करते ने अल्लाह अल्लाह हर ऐलान करते ने पैकेज को फायदा उठा लो और लोकां दे पैकेजां तो फायदे चुकना एक पैकेज रहमान दा भी आ रहा है एक पैकेज रहमान दा भी आ रहा है ਇਹਦੇ ਨਾਲ ਵੀ ਦਿਲ ਲਾ ਲੈ ਓਏ ਆ ਸੌਂਗ ਐ ਵਾਰਬ ਇਹ ਜੈਜ਼ ਆ ਖੁਲਾ ਜਾਨੀ ਨਾ ਖੁਲਾ ਇਹ ਜਨਾਬ ਪੈਕੇਜ ਕੱਢਿਆ ਤੇ ਨੌਜਵਾਨ ਨੇ ਉਸ ਪੈਕੇਜ ਤੋਂ ਫਾਇਦਾ ਚੁੱਕਣ ਵਾਸਤੇ ਸਾਰੀ ਰਾਤ ਜਾਗਦਾ ਹੀ ਰਹਿੰਦਾ ਸਾਰੀ ਰਾਤ ਜਨਾਬ ਜਾਗਦਾ ਰਹਿੰਦਾ ਕਿਤੇ ਕਾਲ ਯੂਜ਼ ਕਰਦਾ ਕਿਤੇ ਨੈਟ ਯੂਜ਼ ਕਰਦਾ ਪਿਆ ਫਾਇਦਾ ਚੁੱਕਣ ਵਾਸਤੇ मैं पैसे लाए ने यार तो पैकेज रहमान दा आ रहा दुनिया दे वास्ते रातां जागना कदी रहमान दे पैकेज वास्ते भी रात जाग के वे जदों तू ओदे वास्ते रातां जागनियां ने हाय मैं कुर्बान जावां सदके जावां दोस्तों जरा ध्यान ते करया दे जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलातो सलाम दे कोल दो बंदे आ गए आके उन्हें इस्लाम कबूल कर लिया पढ़ते ने अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु कलमा पढ़ के मुसलमान हो गए हजरत जनाब तलहा रजी अल्लाह तआला अन्हु सुनन नसाई दी रवायत है ध्यान ते करया दे जिदी जिंदगी च रमजान आ जाए कितना खुशबख्त है कितना नसीबा वाला है हाय हाय सदके जावा ए आंदे ने उन्हें इस्लाम कबूल कीता ते चले गए मैं वेखिया इस सहाबी बयान करते ने आंदे ने मैं वेखिया एक उन्हां दे विचों बड़ा इबादत गुजार
انہوں جنت کا داخلہ عطا کر چھڑیا دن چڑھیا نا تے آ گئے در دولت میرے پیران پیر حکیمان حکیم امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے مکی مدنی سرکار کو لا گئے آگے فرمان دے رہے آقا جی اے معاملہ میں خواب لے کے آئے گل کی ہے وہ پہلو شہید ہویا جنت وچ بعد وچوں جا رہا ہے تے میرے آقا فرمان دے رہے جڑا بعد وچ فوت ہویا اے آقا جی او تے ایڈیاں عبادتاں بھی کوئی نہیں سی کردا ایڈیاں لمبیاں چولیاں نفل بھی کوئی نہیں سی پڑھدا سخاوتاں بھی ایڈیاں کوئی نہیں سی کردا گل کی ہے جنت چ پہلو جا رہا تے میرے آقا فرمان دے رہے تینوں نہیں پتا او فوت بعد وچ ہویا تے او دی زندگی چ رمضان دے مہینے دے روزے آئے سن سبحان اللہ او نے رمضان دے روزے رکھ کے تے رحمان نال یاریاں لا لئیاں سن رحمان دے نال یاریاں لا کے کیونکہ روزہ رب دا قرب دیندا ہے اے بندے نو اللہ دے نزدیک کر دیندا ہے اللہ بندے نال پیار کر دینے اللہ بندے نال محبتاں کر دینے اور دوستو اے مہینہ ایسا ہے اور دیکھو اللہ اپنے بندیاں نال کتنا پیار کر دینے اور کہا میرے بندیو پورا مہینہ عبادت کرو تے بغیر کسی رکاوٹ تو کرو میں شیطان جڑے رکاوٹاں پاندے نے میں ساریاں نوں بن چھڈیا ہے میں ساریاں نوں بن چھڈیا نکرے لا دتا میں انہاں نوں بن چھڈیا میں جہنم دے دروازے بند کر دتے نے آسمان تو آواز آندی ہے روزے دارو میں تواڈے لئی جنت دے 8 دروازے بھی کھول چھڈے نے میں تواڈے واسطے جنت دے 8 دروازے بھی کھول چھڈے نے دوستو گناہ بخشوا لو رحمان نوں راضی کر لو دکھاں تو نجات پا لو کرونیاں تو نجات پا لو وائرساں تو نجات پا لو ازمائشاں تو نجات پا لو روزیاں وچ پا لو رحمان دے سامنے گڑ گڑا کے جنت اپنے نام لوا لو تے کسے نے بڑی پیاری گل کیتی ہے آخری گل کر جاواں تے بات مکا جاواں دعا کر اللہ تانوں رمضان دے مہینے اندر رات دا قیام نصیب کر دے آمین اللہ سانوں دل دا صیام نصیب کر دے اور شریعت دے مطابق نصیب کر دے کسے نے بڑی پیاری گل کیتی ہے آندا کی ہے اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو اے ماہ رمضان اور دوستو سن لو تیاریاں کر لو سحری دیاں تیاریاں کر لو افطاری دیاں تیاریاں کر لو سخاوتاں دیاں اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا
اللہ جو سنے سنایا عمل کی توفیق عطا فرمائے. بقیہ انشاءاللہ اگلے جمعے بیان کریں گے. ذوق شوق تے محبت نہ آیا جے. اللہ پاک سب کی حاضری قبول فرمائے. وما توفیق الا باللہ.